حضور دی ایک حدیث مبارکہ دا سلسلہ شروع کیتا ہے. حضرت علی دا ایک سوال ہے جس دا حضور نے جواب دیتا. حضرت علی فرمیندے سألت رسول اللہ علیہ وسلم عن سنت ہی، میں حضور کو سوال کیتا حضور توڑی سنت مبارکہ کی ہے. سنت آندین طریقے نو عادت نو، ایک لفظ ہے حدیث ایک ہے سنت. حدیث آندین کسی واقع نو یا کسی گل نو، کوئی گل کرے کوئی. سنت ہوندی ہے بندے دی فطرت، بندے دی عادت. حضرت علی نے پوچھا کہ حضور توڑی عادت مبارکہ کی ہے، توڑی سنت کی ہے. اس دے جواب وچ حضور نے 17 چیزاں دسیاں. 7 انہیں جو میں بیان کر چکے ہیں، آج یہ 8ویں اس نشست دے وچ بیان کرنا پہ کہ حضور نے فرمایا وَذِكْرُ اللَّهِ عَنِيسِ، اللہ دا ذکر میرا مونس ہے. سنت 2 قسم دی ہے حضور دی. ایک ہے جڑی مرتب ہوندی ہے ظاہر تے، ایک دا اطلاق باطن تے ہوندا ہے. اسی لوگ آج کل جڑی ظاہر تے حضور دی سنتاں مرتب ہوندی ہیں انہاں دا بڑا خیال کرنے ہیں، لیکن جو باطن دی سنت ہے ساڈا اس دے اوپر توجہ بہت گھٹ گئی پچھلے 200-250 سال تو. دیکھو ظاہر تا اہم ہے ہی ہے، لیکن باطن صوفیاء کے نزدیک ظاہر کو زیادہ اہم ہے. اس دی دلیل اولیاء کرام دے اندر کہ اللہ تعالیٰ قرآن مجید ارشاد فرمائندہ ہے وَلَا يَنظُرُوا إِلَىٰ صُوَرِكُمْ وَأَمْوَالِكُمْ، نہ میں توڑی شکلہ میں نہ میں توڑے مال میں نہ. ظاہر دی نفی کیتی ہے اللہ نے. وَلَا يَنظُرُوا إِلَىٰ صُوَرِكُمْ وَأَمْوَالِكُمْ وَلَكِنْ يَنظُرُوا، وہ حدیث ہے قرآن پڑھنا گیا، إِلَىٰ قَلُوبِكُمْ وَأَعْمَالِكُمْ، کہ میں بنا توڑے دل تے توڑے عمل. صوفیاء آدھیں کہ اللہ نے اس آیہ مبارکہ دے وچ قلب دا ذکر پہلے کہتا ہے وَلَكِنْ يَنظُرُوا إِلَىٰ قُلُوبِكُمْ وَأَعْمَالِكُمْ. اور جی اللہ نے پہلے قلب دا ذکر کیتا ہے، پہلے دل دا، تے پھر اللہ تعالیٰ نے عملہ دا ذکر کیتا ہے. اور اس دی وجہ یہ ہے کہ اللہ تعالیٰ سانو دسدا پہ ہے صاف کھلے لفظیں کہ اے لوگو جیڑے عمل دل نال حسن و مینوں قبول ہیں، سکے عمل مینوں نہیں چاہیے. انج بھی عام منطق ہے، اپنی روزمرہ زندگی وچ ویکھو تہاڈا کوئی مخالف ہوئے، بڑی دشمنی ہوئے تہاڈی اون دے نال، کسی شادی دی تقریب وچ تانوں ملے تو لوگاں دے واسطے مجبوراً او تہاڈا ادب بھی کرے، تانوں سلام بھی کرے، ہنس کے بھی ملے. ظاہری طور تے عمل تے ہے کہ تہاڈا ادب کردا پیا، تانوں سلام کردا پیا، مؤدب ہوندا پیا، لیکن تہاڈے کول کوئی پوچھے کہ میاں تیرا اس بندے دے بارے کی خیال ہے، تو جٹ اکثر آندے جی کہ تو ایویں کریندا پیا ڈھڈو میرے مخالف ہے. اے جڑا تسی آکھیا نا ڈھڈو مخالف ہے، اس نو عربی وچ افعال قلب آندے نے. صوفیاء دی زبان وچ نو باطن آندے کہ اگر ڈھڈو معاملہ ٹھیک نہیں تو سکے عمل رب نو نہیں چاہیے. حضرت علی دا جڑا سوال ہے کہ حضور تہاڈی سنت مبارکہ کی ہے، حضور نے 17 گلاں دسیاں. یہ ساریاں دی ساری گلاں افعال قلوب دے بارے چ باطن دے بارے چ ہیں. اس حدیث دا تعلق ظاہر نال گھٹ تے باطن نال زیادہ ہے. تعمیر تربیت اخلاق و عادات ہے. اس پر وہ حدیث مبارکہ صوفیاء دے پیروکاراں واسطے انج ہے جی میں ایک تسبیح ہے جس دے وچ ہیرے پروئے ہوئے ہوئے سانو زندگی گزارن دا درس دیندی ہے. انہیں جو ایک 8واں ٹکڑا پیش کرتا ہے کہ حضور نے فرمایا وَذِكْرُ اللَّهِ عَنِيسِ، اللہ کا ذکر میرا مونس ہے. مونس آدھر غم خار نو، کوئی دکھ دا لمحہ ہوئے، تکلیف دا درد دا لمحہ ہوئے، اس دے وچ جڑا دل جوئی کرے، غم خاری کرے، بندے دی امید ودھاوے، جس تو بندے نو سکون ملے، جس تو بندے نو انس ملے، انہوں مونس آندھر. حضور نے فرمایا اللہ دا ذکر میرا مونس ہے، میرا غم خار ہے. ذکر دا لفظ قرآن تے حدیث دے وچ کئی معنی دے وچ ہے. ایک تا ذکر تو مراد قرآن دے وچ خود قرآن ہی ہے. اللہ تعالیٰ ارشاد فرمائندہ ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ، اے ذکر اسی نازل کیتا ہے. اتنے ذکر تو مراد کی ہے قرآن. وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اسی اس دی حفاظت کرے سائیں.
کہ تو ذکر تو مراد خود قرآن ہے تے بعض جگہ تے قرآن تے حدیث دے وچ ذکر تو مراد علم بھی لے آئی ہے اللہ تعالیٰ قرآن ارشاد فرمائندا ہے فاسألوا اہل الذکر سوال کرو اہل ذکر کو مفسر اعظم قرآن حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اپنی تفسیر مبارکہ دے وچ لکھ دین کہ یہ جڑا اللہ تعالیٰ نے فرمایا نا فاسألوا اہل الذکر لکھ دین اہل الذکر اے اہل العلم اتنے ذکر تو مراد علم ہے کہ پڑھے لکھیں کو سوال کرو ذکر دا ایک مطلب قرآن و حدیث دی روشنی دے وچ قرآن ہے دوسرا مطلب علم ہے لیکن زیادہ جڑا استعمال ہے ذکر دا وہ یاد تو ہوتا ہے یاد کرنا کسی اللہ تعالیٰ قرآن فرمائندا ہے فذکرونی اذکرکم میں یاد کرو میرے بندیوں میں تانوں یاد کرے حدیث مبارکہ دے وچ بھی آیا کہ اللہ تعالیٰ نے فرمایا ان ذکرنی فی ملعن جڑا مینوں کسی مجلس سے یاد کرے سی میں اسی کریں گے ان ذکرنی فی ملعن ذکرتہ فی ملعن خیر من میں ان کو بہتر مجلس دے وچ ذکر کرے وَإِن ذَكَرَنِي فِي نَفْسِهِ ذَكَرْتُهُ فِي نَفْسِي کہ اگر کوئی اپنے دل وچ میں رب نو یاد کرے تو میں رب اس بندے نو اپنے دل وچ یاد کروں اس حدیث مبارکہ دے وچ بھی جڑا حضور نے فرمایا وَذِكْرُ اللَّهِ أَنِيسِ ذکر تو مراد دل ہے یاد ہے یاد حضور فرمیندے پہن کہ اللہ دی یاد میری مونس ہے اللہ دی یاد تو مینوں سکون ملتا ہے میرے غم دور ہو جاندے میرے دل وچ محبت دا طوفان موجزن ہو جاندے میری زندگی وچ سکون آ جاندے قرار آ جاندے بے سکونی ختم آج ہو جاندی ہے اللہ دے ذکر دے نال وہ کسی آکے آئی نا کتنی تسکین ہے وابستہ تیرے نام کے ساتھ کتنی تسکین ہے وابستہ تیرے نام کے ساتھ نیند کانٹوں پہ بھی آ جاتی ہے آرام کے ساتھ اور حضور فرمائتے بہن کہ اللہ کا ذکر وہ ہے کہ جس ویلے ذکر کرنا میرے دل تو سارے دکھ غم دور ہو جاتے ہیں میرا دل انس پا جاتا ہے راحت مل جاتی ہے اللہ کا ذکر ساڑھے واسطے بہت اہم ہے بندہ مومن واسطے اللہ دی یاد اللہ دا ذکر زیادہ راہ ہے مومن واسطے اللہ دی یاد اللہ دا ذکر ایک منشور دی مانند ہے کہ جڑا وہ رب دے دربار اگر پیش کرے تو انہوں قرب مل جاتا ہے رب انہوں کامیابی عطا ہو جاندی ہے اس دنیا دے وچ بھی آخرت دے وچ بھی اللہ دا ذکر وہ چیز ہے کہ خزینہ عطائے ربانی ہے بندیاں واسطے کہ عطا دا خزانہ ہے جس دے دل وچ مرض ہوئے شفا مل جاندی انہوں اللہ دی یاد دینا حضور دی حدیث مبارکہ کہ حضور نے فرمایا وَذِكْرُ اللَّهِ شِفَاءُ الْقُلُوبِ اللہ دی یاد دلان دی شفا ہے ایک دوا ہے جن دنال دلان دے مرض دور ہو جاندے ہیں تائیں مولا کا اعلان نے بھی فرمایا ہے نا فَإِذَا مَرِضْنَا تَدَاوَيْنَا بِذِكْرِكُمْ کہ جس ویلے مرض ہم دے بیمار ہونا تے اے میرے مولا تیری یاد میرے واسطے دوائی دا کام کریں دیئے علاج ہو جاندے ساڑھا تیرا نام لمڑنا فَإِذَا مَرِضْنَا تَدَاوَيْنَا بِذِكْرِكُمْ فَنَتْرُكُ ذِكْرَ أَحْيَانًا فَنَسْتَقْسُوا کہ اگر ہیکل میں واسطے تیری یاد تو غافل ہو جاما تو منہ دے بھار زمین کی جاتے ڈگ جانے ہیں ایسی چیز ہے ذکر الہی اللہ دی یاد کہ ان دنال بندے دے واسطے خزانے عطا دے رب دے کھل جاندے ہیں مردہ دل زندہ ہو جاندے ہیں بیمار دل شفا یاب ہو جاندے ہیں اللہ تعالیٰ نے اسے پاروں ذکر الہی دا ذکر قرآن دے وچ مقید بھی فرمایا تے مطلق بھی فرمایا مقید کتا ذکر نو قید لائی 5 وقت نماز پڑھو یہ ان قید ہے کہ انہا 5 وقت کسی میں یاد کرنا ہے تے اور جگہ ارشاد فرمایا وَذْكُرْ رَبَّكَ كَثِيرًا وَسَبِّحْ بِالْعَشِيِّ وَالْعِبْكَارِ اپنے رب دا ذکر کثرت نال کر تے اپنے رب دی تسبیح کر صبح بھی تے شام نو یہ ان مقید ہے قید لیندہ پہ اللہ صبح بھی ذکر کرو میرا شام نو بھی ذکر کرو تے مطلقاً بھی فرمایا مطلقاً مطلب ہر وقت ذکر کرو
ارشاد فرمایا اذکر اللہ ذکرن کثیرا، اپنے رب دا ذکر کثرت نال کیتا کر۔ اللہ تعالیٰ چاہتا ہے کہ اللہ دے بندے انہوں ہر وقت یاد کریں، بار بار یاد کریں، زیادہ تو زیادہ جتنا یاد کر سکتے ہیں اتنا اپنے رب دی یاد اپنے دل دے وچ پختہ کر لیں، ہو سکے تو ہر ویلے میں رب نو ہی یاد کروں۔ وہی وجہ یہ ہے کہ جب تک ذکر الہی ہوئے انسان دے اتے شیطان دا دو نہیں چلتا۔ یاد رکھے جب تک دل دے وچ رب دی یاد راسی، رب دا خیال راسی، شیطان انسان نو بہکا نہیں سکدا۔ پہلے شیطان بندے دے دل تو رب دی یاد کٹھیندا ہے، پھر ان دے معمولات خراب کردا ہے۔ یاد رکھے قرآن دی نص ہے دے اوپر بعض علماء اختلاف کرتے ہیں، غلط اختلاف ہے۔ قرآن دے وچ رب نے کی فرمایا شیطان دے بارے کہ فرمایا کہ شیطان جڑا ہے یصدکم عن ذکر اللہ وعن الصلاۃ، اے شیطان چاہتا ہے لوگوں نو روکنا کس تو؟ عن ذکر اللہ، اللہ دی یاد تو، اللہ دے ذکر تو، وعن الصلاۃ، تے نماز تو۔ پہلے یاد دا ذکر کیتا پھر نماز دا۔ جس ویلے دل غافل ہوندے پھر بندے دی عبادت تے معمولات نقص ہوندے۔ اگر دل دے وچ رب دی یاد ہوئے ممکن نہیں کہ اذان ہوئے تے بندہ مومن اٹھ کے وضو نہ کرے، یہ شیطان جانتا ہے۔ چنانچہ پہلے یہ دل تو اللہ دی یاد تو دل نو غافل کر دے، پھر معمولات خراب کر دے۔ یہ اللہ دی یاد اکثیر ہے ساڈے واسطے۔ جیڑا بندہ اللہ نو بھول جاوے، اللہ تعالیٰ آندا ہے میں اس بندے نو اپنے نفس تو بھلا دینا۔ فانساہم انفسہم، جیڑا مینوں بھولیا میں انہوں اپنے نفس تو بھلا دیتا۔ لوگوں نے ویکھیا جنہاں دے دلاں وچ رب دی یاد نہیں ہوندی، انہاں نو اپنی تعمیر دی، اپنے اخلاق دے نقائص دا پتہ بھی ہوگی تو پرواہ نہیں ہوندی۔ اپنے گریبان ایک بندہ جھت ہی نہیں کرتا۔ میرے ایک جانن والا ہی واقف لاہور دے وچ، جویں بعض لوگ ہوندے ہیں کہ دنیا وچ آئے بھی اس پر ہوندے ہیں کہ مخلوق خدا نو وبال انہاں دی جان نو لامنا ہے اور دل اور دے اس پیسے دیمنے ہیں۔ ہر کسی نے ٹھگی کیتی ہوئی ہے۔ وہ ایک میرا دوست ہے بیچارہ، اس دے کول بھی پیسے ہوندے پھسے ہوئے ہیں، ایک دن اس جا کے انہوں آ کہ پیسے دے، میرے اس انکار کرتا کوئی نہیں میرے کو پیسے۔ وہ بیچارہ جی غریب بندہ ہوں کی کرے، پھسے ہویا، اس نے آگے ٹھیک ہے پھر آج پیسے نہیں دیندا پیا نا، قیامت تیرا گریبان پتیسا۔ ہن صاحب ضمیر واسطے بڑی بڑی گل ہے، لیکن اللہ فرمائندا نا فانساہم انفسہم، جڑا میرے ذکر تو بھولے میں انہوں دے اپنی نفس تو ہی بھلا دینا، اپنے فائدے دی پرواہ نہیں رکھنا۔ انہوں آکھن لگا کہ تینوں ایتھے بھی پیسے کوئی نہیں لبنے تے اگاں بھی تینوں کوئی نہیں لبنا۔ اس آکھے وہ کیوں؟ اس آکھے وہ قیامت دے اتنے بندیاں دے میں پیسے دینے تینوں جگہ لب سیدھا میرے گریبان بدے سے۔ اللہ معافی دے دے، عذاب ہے اتنی لاپرواہی کہ بندے نو اپنے نفس دے نقائص دا علم ہوندے ہوئے بھی کوئی شوق ہی نہیں کہ میرے کوئی نقص دور ہو جائے۔ اس پر اللہ نے ذکر الہی دا لفظ قرآن دے وچ فلا دے نال جوڑیا۔ دیکھو نا کوئی تو تاثیر ہے نا اللہ دی یاد کہ اللہ فرمائندا ہے مینوں یاد کرو فلا ملسی۔ کی فرمائندا ہے؟ فذکروا اللہ کثیرا لعلکم تفلحون، اپنے رب نو کثرت نال یاد کرو تاکہ تانوں فلاح ملے۔ فلاح دا لفظ جڑا عربی دے وچ، عربی ایک لفظ استعمال کرنے رجلن افلح، رجلن افلح، ایک بندہ جس دے منہ دی ساختی ہو جی ہوئے بعد بندے نو ایک پیدائشی نقص ہوندا ہے کہ انہاں دے جبڑے بند نہیں ہو سکتے۔ جب ایکسیڈنٹ ہو جاوے کسی دا تے جبڑا پھس جاندا ہے، جبڑا بند نہیں ہو سکتا، اس نو عرب آندے رجلن افلح۔ اللہ فرمائندا پہ اے میرے بندے تو میرا ذکر کثیر کر، میں تینوں ایسی کامیابی دیساں جس تو بعد کوئی ناکامی نہ ہو سکے، تینوں ایسی فتح دیساں کہ اس تو بعد کوئی ہار نہ ہو سکے، ایسا عروج تینوں دیساں اس تو بعد کوئی پستی نہ ہو سکے۔ اتنی تاثیر ہے اللہ دے ذکر دے وچ بھائی، اتنی تاثیر ہے کہ جیڑا اللہ تعالیٰ دے ذکر تو ہٹ جاوے وہ ہٹدا ہی وہ ہے جس تے شیطان قابو کہندا ہے۔ یاد رکھو جیڑا بندہ رب دی جیندا دل رب دی یاد تو غافل ہے، وہ جان جاوے اس تے شیطان دا قبضہ ہے۔ این دے اوتے بھی قرآن دی آیت نص ہے، اپنے باروں میں کوئی گل نہیں کریندا،
میری تقریر سننے والے جانتے ہیں سوائے قرآن حدیث دے میری تقریر ہے جو اور کچھ بھی نہیں ہوتا سوائے قرآن حدیث دے اور کوئی گل کم دی ہے ہی کوئی نہ میں بھی یاد رکھے انہاں نو شیطان نے غلبہ پا لیا شیطان انہاں تے قابو پا لیا فانساہم ذکر اللہ کہ انہاں نو اللہ دا ذکر بلا دیتا اللہ دی یاد بلا دیتی جس ویلے شیطان قابو پاوے سب کل پہلے بندے نو اللہ دی یاد بلیندا ہے کیوں کدی دو فوجوں لڑتے دیکھو نا ایک فوج جس ویلے شکست کھا جاتی ہے فاتح آندے جی بھی پہلے اپنے ہتھیار جمع کراؤ وہ جڑے جڑے خطرناک ہتھیار ہوندے سارے لے لیندے کہ یہ نہ ہوئے کہ کل انہاں دا موڈ بدلے تے ساڈے اوتے ہتھیاراں نال کام شروع کر دیں شیطان بھی جاندا ہے کہ انسان کل سب کل بڑا ہتھیار یاد الہی ہے اس پر اللہ فرمائندا استحواذ علیہم الشیطان انہاں تے شیطان غالب آیا تے اس نے فانساہم ذکر اللہ تے سب کل پہلے اس نے کی کیتا اللہ دے ذکر تو غافل کر جیڑا بندہ اللہ دے ذکر تو غافل ہوندا ہے وہ اپنی عزت دی وجہ بندا ہے اے بھی یاد ہے اللہ قرآن فرمائندا ہے فانساہم ان ذکرہم معرضون جیڑا بندہ میرے ذکر تو منہ موڑیندا ہے وہ اپنی عزت تو منہ موڑیندا ہے وَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ یہ بندے ہیں جڑے سراسر سریحن نقصان ہے ذکر الہی انسان دی کامیابی دی دلیل ہے عجیب لطائف بیان کیتے مشائخ نے ذکر الہی دے قلب تے بندہ حیران رہ جاتا ہے پڑھ کے میں کتاب پڑھ رہا بس شہاب الدین سہروردی رحمہ اللہ عجیب گل لکھی فرمائندے ہیں کہ اے بندو جس ویلے ابراہا نے اپنا لشکر لے کے خانہ کعبہ تے چڑھائی کی تھی اللہ دے گھر تے اللہ تعالیٰ قرآن نے فرمائندہ ہے وَارْسَلَ عَلَيْهِمْ طَيْرًا أَبَابِيلَ میں انہاں دے نازلی چڑیاں ابابیل بھیجے ترمیہم بِحِجَارَةٍ مِّن سِجِّیل انہوں نے اپنی چنجاں تو چھوٹی چھوٹی گول کنکریاں سٹیاں فَجَعَلَهُمْ كَعَصْفٍ مَّأْكُولٍ تو انج ہو گئی جی میں بھون دی کھادی ہوئی جانوراں دی شہاب الدین سہروردی فرمائندے ہیں اے میرے بندے ایک ہے اللہ دا گھر مکے ایک اللہ دا گھر ہے مکے اتھے جس میں ابراہا گیا ہی فوج لے کے رب نے ابابیل بھیجے ہیں انہوں نے چھوٹی چھوٹی کنکریاں مار کے ان دا برکس کاٹ دیتا ہے اور دن اللہ دے بندے ایک اللہ دا گھر مکہ ہے چھے تے ایک تیرے سینے چھے اے بھی اللہ دا گھر ہے کی فرمایا اللہ نے حدیث قدسی ہے لا یسونی فی الارض ولا سمائی اور میں آسمان زمین نو آکھے میں توڑے وچ وڑ لما انہاں آکھے رب تو کوں وڈا ہے اسی تینوں نہیں سما سکدے اپنے لا یسونی فی الارض ولا سمائی ولکن یسونی فی قلب عبد مومن لیکن مومن دے دل وچ میں پورا دا پورا وڑ گیا مومن دا دل عرش اللہ ہے قلب عبد مومن عرش اللہ قلب عبد مومن بیت اللہ ایک اللہ دا گھر مکہ چھے ایک گھر ہر مومن دے سینے دے وچے شہاب الدین سہروردی فرمائندے ہیں کہ شیطان بھی ابراہا طرح فوج لے کے آندا ہے ہاتھیاں دی شیطان بڑا طاقتور ہے بھائی اس بڑے کمزور ہے ہوندے آندے اللہ دا گھر تیرے سینے جڑا ہے اس نو فتح کرن شیطان ابراہا طرح ہاتھیاں دی فوج لے کے آندا ہے یاد الہی دے ابابیل ذکر دی چھوٹی چھوٹی کنکریاں مار کے انہیں تباہی لا دیتے ہیں پوری فوج کیا خوبصورت گل کی تھی بھئی نہ لوگوں دی نفاست ذہن دی کمال ہے فرمایا یاد الہی جو مشہور ہو گیا تینوں لگتا ہے اللہ دا نام لمنا چھوٹا جہا عمل پر جی میں ابابیلہ نے ان دی پوری ہاتھیاں نو مار دیتا ہے نا بٹیاں نال اے چھوٹے چھوٹے یاد الہی دے بٹے شیطان دی پوری فوج نو تباہ کر دے عجیب مشائخ میں لطائف بیان کہتے ہوں تو خیر وقت نہیں رہ گیا لطائف تو ہوں تو لطیفے آ گئے بہرحال پھر بھی بیان کرنے ہیں جی کوئی گل نہیں اللہ تو خوش ہو سی اور کوئی ہوگا نہ ہوگا فرمائندے ہیں اے بندے اے تیرا دل اللہ دا گھر ہے تیرے گھر کوئی آمدا ہے کوئی مہمان آمنا ہوگی کتنی صفائی کرنا گھر کی فوراً صفائی شروع کر دینا ہے آندین میاں اس گھر دے وچ تے رب دی تجلی آمنا ہے ان دی صفائی دے کدی خیال کیتا ہی کہ ذکر دے جھاڑو نال انو بھی صاف کر لواں کہ رب دی تجلی آمنی ہے ایک گل کرتے پہن شہاب الدین سہروردی ایک میرے تواڈے جو یا تیز ترار نوجوان کھڑا ہو گیا آکے لگا حضور اے اللہ کا گھر نہیں دے آکے لگے جی آگے جی پھر اللہ آپ صفائی کرے اسے بھی صفائی کریے ہوں دے نا طرح دار تیز
توڑے میرے جی ہو جائے. آخر لگا جی اللہ دا گھر ہے, اللہ آپ صاف کرے, اسی بھی صفائی کریے. فرمانے لگے بچے کدی گھر کرائے تے دیتے؟ آخر جی آخر صفائی کرایہ دار کریں ہے کہ تو کریں ہے؟ آخر جی کرایہ دار کریں ہے. آخر کیوں کرتا تیرا ہے؟ آخر جی انہوں کرایہ دے واسطے دیتا ہے. آخر اللہ دے بندے اے تیرا دل بھی گھر رب دا ہے, تینوں کرایہ تے ملے ہوئے ہے. تے جی میں کرایہ دار دے اتے ہوندہ ہے کہ صفائی کریں, یہ میں تیرے اتے بھی لازم ہے صفائی کر. فرمانے لگے ذرا رب دی مہربانی ویکھ, گھر بھی ہوندہ ہے تے تجلی بن کے مہمان بن کے اپنے گھر چمدا پہ تینوں میزبان بنا چھڑو. کتنا شرط, کتنی مہربانی. عجیب لطائف بیان کرتے صوفیان حیران رہ جاتا ہے. ایک اللہ دے ولی فرمائندے کہ اے بندے, اللہ تعالیٰ نے تیرے والد آدم دے اگوں فرشتیاں سجدہ کروایا. اللہ نے ارشاد فرمایا حکم دیتا اسجدوا لآدم, چلو سجدہ کرو آدم. فسجدوا الا ابلیس, ابلیس تو علاوہ سب نے سجدہ کیتا. اللہ میاں ناراض ہو گیا. اللہ میں کیا کیا کہ فخرج منہا, تو نکل جا, دفع ہو جا میری جنت چوں, انکا رجیم, تو تا ہیں ہی پلید. فرمائندے اللہ نے اپنے گھر اپنی جنت چوں شیطان نو تیرے والد دی وجہ تو کٹ دیتا. اپنے گھر وچوں شیطان نو تیری وجہ تو کٹ دیتا. کیا تو اپنے اس گھر وچوں اللہ دی وجہ تو شیطان نو نہیں کٹ سکتا؟ دیکھو نا کیا بے دے کے مرے دے صوفی صاحب, اینا دا کام نہیں. اس پارو بھائی ساڑھے کل شیطان دے خلاف سب کل وڈا دفاع ذکر الہی, یاد الہی ہی ہے. یہ یاد الہی ہوئے تا شیطان دا بس ساڑھے تے نہیں چلدا, ورنہ وہ بڑا ڈاڈا دشمن ہے. اسے انہوں قابو نہیں پا سکتے. عجیب کر حضرت بکر شبلی رحمہ اللہ فرمائندے آئے, کسی نے آگے جی شیطان دے اتے قابو پامنوں میں کی کرنا؟ فرمانے لگے ساری عمر لڑتا رہے, انہوں ڈھا نہیں سکتا, ڈاڈ ہے. آگے جی کی کرا؟ آگے اللہ کا ذکر کر. وہ سکے جی ہوندے نال کی ہو سی. انہوں دیکھو اے نازک ذہن ہوندے, اے لطیف ذہن ہوندے. فرمانے لگے کہ میاں تو تیرے رستے تے جاندا پہ ہیں, تیرے رستے دے وچ ایک بڑا بڑا خون سار کتا آ گیا. ہن تیرے کو دو ہی طریقے ہیں کہ یا تو اس کتے نال لڑ تو انہوں رستے تو ہٹا تے پھر ٹپ. آدھے نوں دے وچ تیرے کپڑے بھی خراب ہو سن, وہ تینوں چک بھی مرے سی, تے زیادہ امید یہ ہے کہ کلا بندہ بڑے کتے نوں ڈھا بھی نہیں سکدا, تینوں ڈھا نہیں سی. آدھے ایک طرح طریقہ ہی ہوندے نال لڑ ذلیل ہو, سارے دی جگ ہسائی بھی ہوے تیرے اوتے تے پھر ٹپ. دوسرا طریقہ یہ ہے کہ کتے دے مالک نو آواز دے, کتے دے مالک نو آواز دے. وہ اسی جو بھی کتے دا نا ہے وہ نا لئی سی, آدھے تیرے پیران دے وچ وہ کتا تیرے پیر چومنے شروع کر دے سی, دم علامنے شروع کر دے سی. فرمائندے تو بھی رب دا غلام تے ابلیس بھی رب دا غلام. شیطان مقابلے تے آوے تو تو لڑ نہیں سکدا, اور رب نو آواز دیتی کر, ان دا ذکر کیتا کر, خود اپنے اس کتے نو دم ہلاون تے مجبور کر دے سی تیرے سے. اے ذکر اللہ دی کمال ہے. لیکن افسوس کہ سانو پتہ ہی نہیں کہ اللہ دا ذکر نہ کر کے اپنے دل اللہ دی یاد تو غافل کر کے ساڑھا نقصان کتنا ہوتا, سانو پتہ ہی نہیں. حدیث مبارکہ بعد اتنی سخت ہیں اس معاملے کہ صوفیان نے آکھیا کہ جیڑا جس جو دم غافل سو دم کافر. لوگ سمجھتے ہیں صوفیاء دی زبان ہے, نا ہے محمد عربی دی زبان ہے. حضور دی حدیث ہے, صحیح حدیث سنائیدہ پیان. حضور فرمائیں کلو من شغلقا ان اللہ فہو معبد, جیڑی چیز تیری توجہ رب تو ہٹا دے وہ تیرا اللہ ہے. انہیں شرک ہویا کہ نہ ہویا؟ یہ دل رب دی یاد تو غافل ہویا تو مشرک بن گیا نا بندہ. کہ وہ نقصان ہوندہ ہے ساڑھا, سانو تو پتہ ہی کوئی نہیں. اتا دنیاوی لوگ آئیں, روحانی دنیا دے لوگوں کو پوچھو کہ رب دی یاد تو غافل ہومن دا نقصان کی ہوندہ. بایزید فرمائندے لکل شیئن اذا فارغتہو عوضو, دنیا دی کوئی بھی شاید تیرے کو چلی جاوے تینوں کوئی نہ کوئی معاوضہ دے جاندی, کوئی کو قیمت لب جاندی ہے, کوئی چیز بچیندے ہو قیمت لب جاندی ہے نا. لکل شیئن اذا فارغتہو ان عوضو وَلَيْسَ لِلَّهِ إِن فَارَقْتَ مِنْ عِوَزِي, لیکن رب جے تیرے کو فارغ ہو گیا کوئی معاوضہ نہ اس جہاں نہیں نہ اگلے جہاں نہیں. یہ رب دی یاد تو دل غافل ہویا تا اے دل برباد ہو. یاد الہی صوفیاء اندر ام الاعمال, خیر الاعمال,
افضل الاعمال ہے، سب کل وڈا کام ہے اللہ نو اپنے دل وچ وسا لا، ان دی یاد نو۔ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ مفسر اعظم ہیں، مفسر اول ہیں، قرآن دی پہلی تفسیر لکھنا ہے۔ کسی نے پوچھا حضور سب کل بڑا کام کیڑا ہے، افضل الاعمال کیڑا ہے؟ فرمانے لگے قرآن پڑھتا ہے، زندگی پڑھتا کہ اللہ تعالیٰ فرمائندہ ہے والا ذکر اللہ اکبر، اللہ دی یاد سب کل بڑی ہے۔ تو بھائی افضل الاعمال ہے، شریعت نے جتنے بھی چنگے تو چنگا کام کر لو اس تو بعد بھی اللہ دی یاد دا، اللہ دے ذکر دا حکم دیا۔ حیران رہ جاسو کہ اللہ تعالیٰ قرآن فرمائندہ ہے اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، جیڑے لوگاں نے ایمان لے آئے تے چنگے ہیں، صالح ہیں، چنگے کم کریں دین، فَذْكُرُ اللَّهَ كَثِيرًا، انہوں نے حکم دیتا کہ چلو تسی بھی اپنے رب دا ذکر کرو۔ بھئی یہ مومن بھی ہیں تے مومن بھی چنگے با عمل ہیں، انہوں نے بھی حکم دیندہ پہ رب کہ تسی بھی میری یاد رکھو۔ ساری دنیا دے بندے ہیں جو سب کو افضل حضور سب کو افضل ہوا ہے نا، تے حضور دی زندگی سب کو افضل کیڑی ہے؟ انہاں دی نبوت، منصب نبوت سب کو بڑا ہوتا ہے نا۔ اپنے نبی نو اللہ قرآن کی فرمائندہ ہے فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب، اے جلے اپنی نبوت دے منصب تو فارغ ہو میں پھر اپنے رب دی یاد لگ جا۔ اور ایڈا کامل بندہ ہے، ساری دنیا دا بہترین بندہ ہے، ان دی بہترین عمل نبوت ہے، اس تو بعد بھی حکم دیتا ذکر کر۔ حضور فتح مکہ تو واپس آمدے پہ صحابہ کو پوچھا صحابہ میں اللہ دا پیغام پہنچا دیتا؟ سب نے آکے حضور پہنچا دیتا۔ اتھوں حضور واپس آمدے پہ وہی ہم دیئے۔ اور دیکھو حضور نے 40 سال تو بعد نبوت دی زندگی 22 سال گزار لے، کامیاب ترین نبی ہے اللہ دا محبوب ہے، زندگی بھی ساری پوری کیتی جاندے، 10 مہینے رہ گئے زندگی دے، ساری دنیا نو پیغام اسلام دا دین دا کامل دے کے گواہی لے کے واپس جاندے پین، تے وہی ہم دیئے اذا جاء نصر اللہ والفتح وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا فَسَبِّحْ بِرَبِّكَ، اپنے رب دا ذکر کر، اپنے رب دی تسبیح بیان۔ ہون دس ایک بندہ کامل ترین ہو جاوے، کامل ترین عمل کر لوے، اس تو بعد بھی انہوں بھی ذکر دی لو۔ صحابہ ایک دن حضور کی خدمت چاہے عرض کیتی حضور کوئی بڑا ہی بڑا عمل دس دو، بڑا ہی بڑا عمل دس دو۔ حضور نے صحابہ نے بلایا کٹھا کیتا، فرمانے لگے کہ میرے صحابہ میری گل ہے یاد رکھے تے اس پہ عمل کرے۔ کی فرمایا؟ فرمانے لگے انتا فارقت دنیا، تو اس دنیا تو جدا کس حالت ہے؟ کس حالت ہے؟ انتا فارقت دنیا ولسانکا رطبا من ذکر اللہ، اس حساب دنیا چو جا کہ تیری زبان جڑی ہے اور رب دے ذکر نہ تر ہوئے خشک نہ ہو۔ انہوں افضل العمل حضور نے فرمایا، اتنا بڑا عمل ہے، اتنا بڑا عمل کہ بھائی اگر آخر تے ساہ نکل دے ہوئے اللہ دا ذکر زبان تے ہوئے تو پکے جانے کے۔ حضور دی حدیث ہے، فرمایا من کانا آخر کلامہ لا الہ الا دخل الجنہ، جیڑا آخری وقت لا الہ الا اللہ آگیا وہ جنت اس گیا۔ اس پر بھائی بندے نو اپنی زندگی دی ترتیب انج رکھنی چاہی دی ہے کہ آخر دے کلمہ نصیب ہو جائے، سب کل بڑی فلاح ہے، سب کل بڑی فلاح ہے۔ حضور نے فرمایا ہی کما تعیشون تموتون، جی میں زندگی گزرے سو ہوئے موت اسی۔ زندگی دی ترتیب انج بناؤ کہ آخرت دے وچ کلمہ نصیب ہو جائے۔ ساڑھے اکابر نے تا کمال کیتا ہی بھائی زندگی میں اپنی، آج لوگ قرآن دے حافظ ہو کے بڑے خوش ہوندے ہیں، ایک وقت آئی ساڑھے اکابر ہزاراں لکھاں حدیثاں دے حافظ ہوندے ہیں، ایک ایک حدیث 4-5 صفحے نہیں ہوندی ہے، سمجھ لو 10-12 قرآنہ دے حافظ آئیں۔ حضرت ابو زرع رضی اللہ تعالی عنہ ساڑھے حنفیاں دے بڑے آئمہ محدثین دے بیچ، انہوں دا حدیث دا درس ہوندہ ہے شام نو، انہوں دے طالب علم ہم دے آئیں بڑی دیر تک جی میں ہونا سی بیٹھے ہیں نا، 1-2 بجے تک درس انہوں دا لمبا چلتا۔ انہوں دا ایک شاگرد ہے 19-20 سال دا ہوندی شادی ہو گئی، نمی شادی ہوندی جی نہ دی ہوئی جان دین،
ہوں وہ بیٹھا ہوئے ایک دن ہویا کہ ایک 2 بجے گھر گیا حضرت ابو زرع دی محفل وچ 2 دن 3 دن 4 دن ہر روز لیٹ ہو گیا آخر مجھے بیوی ناراض ہو گئی بیویاں بھی اللہ دی مخلوق کے کمال دی ہوندی ہیں جانتے ہو ناراض ہو گئی وہ گھر گیا گل نہ کرے وہ ساگیا گل تک کر اس کو آ کے ہمالے کا من کا نصیب وہ ساڈا کی ہو جائے نصیب پھٹ گیا تیرے نال شادی ہو گئی گھر ہی نہیں ہم نے ادھی رات رو واپس ہم نے وہ ساگیا بھی میں حضور دی حدیث سیکھن جانا استاد مینوں سکھائندے ہن چھڑ دیواں انہوں جو غصہ آیا اس آکھیا او تیرے استاد نو خود دی کو جنی ہم دو تینوں کی سکھاویں تیرا استاد خود دی نکما تیرے پلے کی پوسی انہوں بھی اگوں ساڈے طرح کو بھی تڑ گیا اس نے کہا اچھا یہ میرا استاد نکما ہے نا پھر سن اگر میرے استاد نو لاکھ حدیث سندہ سمیت یاد نہ ہوئے تینوں طلاق لاکھ حدیث سند سمیت ہوں صبح اٹھے تو احساس ہویا 9 بیاہتا جوڑے نو کے بڑی زیادتی کر گئے ایک ہی ہو گیا بیوی آکھیا بھئی معاف کر کیا گل آئی گئی کریں میں اس نے کہا میں تو فقہ پڑھنا یہ طلاق مشروط ہے اگر میرے استاد نو لاکھ حدیث نام دی تو طلاق ہو گئی تو فارغ ہے اس نے کہا چلے پھر استاد کو نہیں چلنے ہوں استاد کو گئے آکھیا جی حضور ہیں غلط گل کر بیٹھے پہلے تو انہاں خوب انہاں دی کلاس لئی بھی تانوں شرم نہیں آندا تہاڈے نفس سر تے چڑھ گئے ہیں اپنی طلاق دے چھڈی نے زندگی برباد کر لی نے خیر بار آج اس ویلے ٹھنڈے ہو گئے مسکراون لگ فرماون لگے گل تو تسی بڑی غلط کیتی ہے پر ہن کیا اردو میں ہنسی خوشی زندگی گزارو 1 لاکھ حدیث مینوں انج حفظ ہے انج یاد ہے جویں لوگاں نوں سورہ فاتحہ یاد ہوندی اے زندگیاں ہیں بھائی اے زندگیاں ہیں ایا ابو زرع نزاد عالم وچ ہے ایا شاگرد جی نے تانوں واقعہ سنایا ہے شاگرد آئیں ملن واسطے کہ ساڈا پیر بھی آئیں انہاں دا پیر بھی آئی انہاں دا پیو بھی آئی انہاں دا استاد بھی آئی ملن آئیں تو اس لڑکے نے سوچیا کہ یار حضور چپ کر کے نزاد عالم میں بیٹھیں کہ حضور دی حدیث ہے من کانا آخر کلام ہی لا الہ الا اللہ داخل الجنہ انہوں آن دیں شریعت دی زبانی تلقین کرنا مرد بندے نو تلقین کرنا کہ کلمہ پڑھ ہوں اس دوئے شاگردہ نال مشورہ کیتا کہ میاں ذرا تلقین کریے استاد نو وہ دویاں آکھے پاگل ہو گیا ساڈا پیو بھی یا ساڈی ماں بھی یا ساڈا استاد بھی یا پیر بھی یا اینو تلقین کریے ہو سکے بھی گل تو مناسب ہے واقعی ہن پیر نو کیویں تلقین کریے لیکن ہائی بچہ ذہین اس نے جڑی جو حدیث آئی نا اس نے نبی داؤد دی حدیث ہے اس نے ان دی اسناد پڑھنی شروع کیتیاں ان فلاں ابن فلاں ان فلاں ابن فلاں 3 حدیث راوی پڑھے آئے کہ استاد نے اکھاں کھولیاں آکھیا من کان آخر کلام لا الہ الا اللہ کہ روح نکل گئی داخل الجنہ روح نکل گئی داخل الجنہ کما تعیشون تموتون جیڑا زندگی دا رخ رکھے سو اللہ موت دے سی یہ نہیں ہو سکتا کہ ایک بندہ ہر وقت اپنے رب نو یاد کرے تے موت دے ویلے رب پھر 5 منٹ بعد پوچھیا بے ہوش ہویا ہوتا کہ کوئی نہیں ہویا آندھر میں آخری لیمٹ جیڑی آئی نہ ہوندی اگر اس تو زیادہ دیواں تو مر جاوے بابا ہوں جی اگر میں وہ بھی لا دیتا میں کہ 5 منٹ بعد ہون چیک کروں گا کہ جی حالی بابا جی ہوش چن آندھر میں کہ کیویں ہوش چے اس آکھے جی تسبیح پڑھ دے پڑھ تسبیح پڑھ دے پڑھ مشائخ آندھر ذکر الہی نو فطرت ثانیہ بڑھا اپنی سیکنڈ نیچر جنہوں انگریزی ہے چاندے ویکو ہن ساہ لیندے پہ آئے نا سوچیں دے پہ اس دے بارے نہیں بے ہوش بھی بندہ ہو جائے ساہ لیندہ رہندہ ہے ایمیں ہی اگر رب دی یاد اپنے دل میں بسا لئی سو نا فطرت ثانیہ بڑھ جاسی بے ہوش بھی ہو جاسو یاد تو خالی نہ ہو غافل نہ ہو سو غافل نہیں ہو سکتے اخباروں لکھے یار ایک ولی دا واقعہ لکھیا عراق دے ولیاں وصال ہو گیا جنازہ لے کے لوگ جاندے بیٹھ اذان ہوئی مؤذن نے آکے اشہد ان محمد رسول اللہ انگلی کھڑی ہو گئی وہ لوگوں نے شور مچاتا ہو شیخ زندہ ہے انہوں دفنا ہونا شیخ زندہ ہے زندہ ہے زندہ ہے انہوں بچے میں بلایا گیا بچہ رومن لگ گیا آکھن لگا
میرے والد نے آکے آئی کہ نبی دے نام تے انگلی چامنا میری فطرت آسانی ہے. یہ ہن مر بھی گیا ہے نا تے جڑا موزن اذان دیتی انگلی نہیں چلی گئی. یہ پھر رب یہ نعمت دے دیندا ہے. میری اپنی نانی اماں 37-38 سال دی عمر دے وچ وصال ہویا. اے مولوی صاحب بھی ہیں ملتان دے لوگ واقعہ چنگی طرح جان دیں اج تک بیان کر دیں. ساری عمر اس نیک بی بی نے دو ہی کام کیتے, یا خود قرآن دی تلاوت کیتی یا بچیاں نو قرآن حفظ کرایا, بس اور کوئی کام نہیں. امیر میاں دی ملتان دے سب کو زیادہ امیر بندے دی بیوی آئی لیکن زندگی میں گزاری. کما تعیشون تموتون, یہ میں زندگی گزرے سے موت ہوئی میں اسی. دماغ دی شریان پھٹ گئی 38 سال دی عمر ہے. ہن ڈاکٹراں نے آ کے جی اس بی بی دا اسی علاج کیویں کریے, قرآن پڑھنا بند ہی نہیں ہوتا. شریان پھٹی ہوئی ہے قرآن پڑھی جاتے ہیں. ایک دو دن ڈاکٹر ٹیکے لا کے تھک گئے, وہ بی بی نیک دا قرآن پڑھنا بند نہ ہوئے. قرآن پڑھ دے گئی لگا. کما تعیشون تموتون, جی میں زندگی دی نہج ہو سی, جی میں زندگی گزرے سے اوہیں سے رب جڑا ہے موت بھی ہو دے سی. تے کتنی کامیابی ہے بھائی کہ ایک دروازہ دنیا دا بند ہوئے تو جنت دا کھل جائے. موت تا یہ ہے نا بھائی, موت تا یہ ہے. یہ جی موت منگنی چاہیے نا سب نو کہ اختتام ساڈا کلمے تے ہوئے اس پاروں اس یاد الہی نو اپنے دل دے وچ مزین کرو. ہر وقت رب دا ذکر ادا کیتا کرو. اے حضور دا, صحابہ دا, ساڈے سلف, ساڈے تمام اسلاف اکابر دا اے معمول ہے, کیونکہ اللہ تعالیٰ نو کوئی ذکر کثیر پسند نہیں, بہت پسند ہے اللہ نو. دیکھو حدیث مبارکہ ایک ہم دی بڑی لمبی صحیح بخاری دی حدیث ہم دی کہ کچھ بندے اکٹھے ہوندے ذکر خدا واسطے. ایک تو ہے نا ریاض الجنہ مدینہ ہے, روضۃ الجنہ انہوں آندے ہیں. میں اتنے 2 نفلہ پڑھنی ہوں منڈا تے آدھا گھنٹہ انتظار کرنا پڑتا ہے. بڑی جگہ ہے حضور دے روضے تے ممبر دے درمیان, اتنے 2 نفل پڑھن دا بڑا ہی ثواب ہے. آدھا گھنٹہ لوگ کھڑے رہندے ہیں, ایک دو نال مل کے نمازی کھلوتے ہیں, 2 نفل پڑھن دا ٹائم نہیں ملتا. اتنا اشتیاق, لائن لمبی لگی ہوندی. کہ اللہ نے ذکر دے حلقے نو بھی ریاض الجنہ آکھے, جنت دے باغ. چنانچہ حدیث مبارکہ ہوندی ہے عبداللہ ابن مسعود کو مروی ہے کہ اللہ تعالیٰ فرمائیتا ہے کہ جس ویلے لوگ کٹھے ہوندے ہیں ذکر واسطے, کہ اللہ تعالیٰ حضور نے فرمایا صحابہ نو کہ اذا مررتم بریاض الجنہ فرتعو, جس ویلے جنت دے باغاں دے نالوں گزریا کرو, چر لیا کرو, کچھ لے لیا کرو, کچھ کھا پی لیا کرو. صحابہ نے پوچھا حضور اے ریاض الجنہ کیڑے ہیں, جنت دے باغ کیڑے ہیں؟ حضور نے فرمایا حلق الذکر, ذکر دے حلقے جتے لوگ اللہ دے ذکر واسطے کٹھے ہوندے ہیں. پھر لمبی حدیث شروع ہوندی ہے, وچ 2 چیزیں سنا دینا کروں کہ حضور فرمائندے ہیں کہ جس ویلے بندے کٹھے ہوندے اللہ دے ذکر واسطے, نزلت علیہم السکینہ, اللہ تعالیٰ انہاں تے سکون نازل کریندا ہے. پہلا انعام ہے دیندا ہے جیون بعد بندے ستے پہننا کامل سکون دے وچ. نزلت علیہم السکینہ, اللہ تعالیٰ انہیں سکون نافذ کر دیندا ہے. حفت علیہم الملائکہ, تے فرشتے آ کے پوری محفل نو ڈھانپ لیں گے. انہیں رپورٹ کریں دیں, نام لکھ دیں کون کون آیا ہے, واپس اپنے رب کو جان دیں. رب پوچھتا ہے میرے فرشتوں یہ کہ ہی گھر دے بندے ہیں. فرشتیاں نو دکھاونا ہے نا کہ لوگ کی ہوندے ہیں, بڑا غرور ہے نا فرشتیاں نو اپنے اوتے عبادت تے. پوچھ دے اللہ میں ہی گھر دے لوگ ہیں. وہ ایک فرشتہ بندہ آدھا نہیں جی نہیں, من بلاد شتا و قبائل شتا, کوئی کسے علاقے دا, کوئی دربار قادربار شریف تو آیا بیٹھا ہے, کوئی ممدانیہ تو آیا بیٹھا ہے, کوئی کمالیہ تو آیا بیٹھا ہے. اللہ میاں دے کریں دے کی پہن, اللہ میاں تیرا ذکر کریں دے پہن. لمبی حدیث ہم دی. پھر اللہ فرمائندہ اچھا فرشتوں گواہ رہے ہیں میں پوری مجلس دے بندیاں نو بخش دیتا کہ انہاں تے جنت حلال کر دیتی. بچو ایک فرشتہ ہوندہ ہے تیز طرح دار, بچو ہوندہ ہے انما نحن مصلحون, او ہوندہ ہے بچو نکلتا ہے آندہ اللہ میاں سارے انہاں بخش. ایک انہیں چوہائی ہے میں آوارا جی ہے, میں پھرتا ٹردہ آکے تماشا بیٹھنے لگ گیا. وہ تو مجلس سے نہیں آیا, انہوں نے نیت نہ تیرے ذکر دی, وہ تو بس آئے دی کنارے تے کھلوتا مجلس سے بس مہندہ پہ ہے. اس ویلے اللہ فرمائندہ ہے فرشتوں سن لو, ہم رجالن, اے میرے او بندے ہیں, لا یشکا جلیسہم, جیڑا انہاں نال بہ جاوے وہ بدبخت رہ نہیں سکتا, انہوں بھی بخش دے. صحیح حدیث بیان کیتی ہے. یہ ریاض الجنہ ہے. آج اتھے ریاض الجنہ دے وچ بیٹھے
جنت دے باغ دے وچ بیٹھے ہو کہ تو کچھ لے جاؤ. اے ریاض الجنہ او جگہ ہے جتھے مردہ دلانو اے ذکر الہی ایسی چیز ہے بھائی. ایک مردہ دل دے وچ ہی پانی اندر لا دیتا جاوے نا کہ بنجر دل بھی آباد ہو جاتا. اون دے وچ ہی ہریالی آ جاندی ہے. پھر اون دے وچ عرفان تے معرفت دے پھل کھلدے ہیں. ریاض الجنہ دے وچ آئے ہو آج دلان دے وچ زندگی بھر کے واپس جاؤ. فرتاؤ کوئی چار کے جو ہے میں خالی نہ جاؤ. حضور نے ارشاد فرمایا حدیث مبارک ہے مثل الذی یذکر ربھا غلط عرب لا گیا. مثل الذی یذکر ربہ والذی لا یذکر ربہ کمثل الحی والمیت. ایک بندہ جڑا اپنے رب دا ذکر کریندا ہے تے ایک بندہ جڑا اپنے رب دا ذکر نہیں کریندا انہاں دی مثال ہے جویں زندہ تے مردہ ہوے. اللہ دی یاد تانوں دائمی زندگی دیندی ہے تے جڑا اللہ دی یاد تو غافل ہے او مردہ ہے. بھاویں او ساہ لیندا ہوے ویندا ہوے سندا ہوے رب دے نزدیک تو دے رسول دے نزدیک او مردہ ہے. اس پر ہوں ساڈے کول وقت ہے کہ اپنا نام مردیاں دی فہرست چ کڈ کے زندہ لوکاں دی فہرست چ ڈالو. ریاض الجنت تو وجہ لے جا بھی ہے ریاض الجنہ تو کیونکہ بھائی جنہاں چیزاں نوں اسی مردہ آنے ہیں او بھی رب دا ذکر کرنے ہیں. ام من شیء الا یسبح بحمدہ ولکن لا تفقهون تسبیحہ. کوئی شے نہیں باہیں پتھر ہومن باہیں درخت ہومن کیوں اپنے رب دی تسبیح نہ بیان کرے. تانوں نہیں انہاں دی تسبیح دی سمجھ. ہن مردہ چیزاں تے رب دی تعریف کرن رب دا ذکر کرن اسی زندہ لوگ نہ کریں کتنے شرم دا مقام. تے پھر اللہ دے فرشتے ہیں وہ کیویں تسبیح کرن اللہ دی یسبحون اللیل والنہار ولا یفترون. دن رات اپنے رب دی تسبیح کرنے افطار ہی کوئی نہیں. ہر ویلے روزے رکھے ہوئے نے ذکر دے ہر وقت ذکر کر دے پے. لوگ مینوں تو سمجھے کہ روزے علی سرکار سائیں اتنا اللہ دا ذکر کریں دینا دین کہ کدی کوئی اگر کوئی بندے اور آ جاویں نا مجلس ہے کہ وہ دنیا دی گلاں کریں تو تھوڑی دیر بعد آندے ہیں دل بجھ جیا گیا ہے دل سوختہ ہو گیا ہے. اللہ دا ذکر کریے اللہ دی یاد کریے. ابو ری میرے مدینہ شریف گئے عمرے واسطے انہاں لوگوں دی زندگی میں گزر دی ہے. گنبد خضرا نو ویکھ کے آکھن لگے اے پردہ دار گنبد خضرا صدا تو دے. اے پردہ دار گنبد خضرا صدا تو دے دل بجھ رہا ہے شعلہ سوز وفا تو دے. سانو بھی ایک اج شعلہ عشق دا چاہیے جیڑا انہاں مردہ دلاں نو زندہ کر دے. ساڈے بھی دل مردے میں حیران ہوندا سو. حضور دی ایک حدیث آندی ہے حضرت عائشہ تو مروی ہے فرمائندی ہیں کان رسول اللہ علیہ وسلم یذکر اللہ فی کل احیانہ. حضور پوری زندگی ہر لمحے اللہ کا ذکر کریں دے گئے. میں گلاں سندا سنا انہاں نوں ویندا سو لوگوں نوں حیران ہوندا سو یار کیوں ہو سکدا ہے ایویں گلاں ہیں یہ کیویں ہو سکدا ہے. سانوں تو کسی ویلے کرکٹ میچ یاد ہوندا ہے کسی ویلے کوئی کرکٹ اپنا کوئی اور کاروبار یاد ہوندا ہے. ہاں نماز دے ویلے رب یاد آ جاندا ہے. وہ بھی کدی کدی نماز دے ویلے بھی سیاہ بنے رہنے ہیں ادے ادے. یہ کیویں ہو سکتا ہے کہ ایک بندہ ساری عمر ہی رب دا ذکر کرے. ایویں لگدا ہے کہ ایویں جی گل ہے ایویں ہو نہیں سکدا. اللہ تعالیٰ قرآن فرمائندا ہے سنریہم آیاتنا فی الآفاق وفی انفسہم. میں تانوں ارد گرد ماحول ہے تے تواڈے نفسیں تانوں نشانیاں وکھائیساں حتیٰ کہ تبین لہو انہ الحق. تانوں پتہ لگ جائے میں بولندا ہی سچ ہاں کہ میں ہاں ہی حقیقی. مینوں بھی اللہ نے اپنی ذات دے وچ نشانی وکھائی. یہ سارا اعتراض میرا دور ہویا. اولیاء دے بارے چ انبیاء آندا سو یار کیویں اس دے 24 گھنٹے بندہ ستا ہی پیا ہے اللہ دا ذکر جاگدا پیا اللہ دا ذکر دنیا دے کام نہیں کرے جنگ بھی لڑدا پیا اللہ دا ذکر کیویں ہو سکدا ہے. 3 سال 4 سال دا واقعہ سرگودا جاندا پیا سو میں تے جنید ہوری کار دے وچ موٹر وے تے ساڈے سامنے ایک چٹی گڈی جاندی پئی آئی. او گڈی دا ٹائر پنکچر ہویا گڈی خربازیاں کھادیاں 2.5 درجن تے جا کے درخت دے وچ جا کے وجی تے گڈی 2 ٹوٹے. اسی فوراً گڈی دی بریک ماری ہیٹھا لتے ویکھیا ایک جوان بندہ ہی سر جو خون نکلے ہوئے روندا پیا ہے. ایک بابا جی بالکل پرسکون درخت دے نال ٹیک لا کے بیٹھا. اسی کہ بھی روندا کیوں ہے بابا سکون نال بیٹھا ہو سکے بابے نو ویکھو. او بابے نو اسی ویکھیا اوندا پورا ادھا سر وچوں کٹی گیا مغز باہر آیا ہوا ہے. ہن ایسا اثر ہو گیا واقعے دا کہ میں اگاں گیا تے کام دے وچ دل ہی نہ لگیا وہ بابا ہی یاد آ گیا.
वापस आया, सब को पहले सारे घर वाले बुलाया, वो भाई असी एक्सीडेंट वेखे, ऐं गड्डी उल्टी, ऐं बाबे की खोपड़ी चो मगज निकले हुए, खाना सामने आया, खाना ना कभी वे, वो बाबे की शक्ल याद आवे, रात नूं समण दे वेले भी ख्वाब उसे बाबे दा ख्वाब, अगले दिन भी काम ते गया वना याद हुआ एक्सीडेंट होंदा पे, 3-4 दिन वो बाबा ते गड्डी ते एक्सीडेंट नक्श हो गया ज़हन दे। उस दिन रब ने विखाया कि ऐ मेरे बंदे तू तो दुनिया का हादसा वेखिया, छोटा जिहा ते घोड़ा जिहा, बंदे दा मगज निकलदा पे, 4 दिन तेनू 24 घंटे होर कुछ याद ही नहीं रहा। ऐ मेरे औलिया ते अंबिया ते मेरी तजल्ली वेंदे ये तां हादसा बड़ा वड्डा है। वो किसी आके आई कि एक बिजली सी कौंदी थी, फिर उसके आगे खबर नहीं, एक बिजली सी कौंदी थी, फिर उसके आगे खबर नहीं, देखता हूं जो पहलू में दिल नहीं जिगर नहीं। वो तो बेटा हसीन हादसा है, इन्ना लोगां दे ज़हन दे विच रब दी ओ तजल्ली तस्वीर बन के नक्श हो जाती है। समझ तां भी हुआ ख्वाब, जागण तां भी हुआ ख्वाब, सामने खाना आ जाए फिर भी रब का जिक्र, जंग भी करते पे होवे रब का जिक्र, खुद अपनी जात को गल समझ ये तो रब का करम है भाई। छोटी जी गल तो समझावना चाहे समझा दे। इन्हां लोगां दे ज़हनां ते रब इंज छांदा है कि फिर बायजीद तरह की आंदे ख्याल काफी है ही नहीं है कि मेरी अखां दे विच हर वेले बस तेरा ही ख्याल है, ख्याल काफी है ही नहीं व जिक्र काफी फमी, हर वेले मेरे होठां ते तेरा जिक्र है अल्लाह, ते हर वेले मेरी अखां दे विच तेरा ही ख्याल है। ख्यालो का फी ऐनी व जिक्रो का फी फमी व मसवा का फी कल्बी फैन तगीबू, ते मेरे दिल दे विच अल्लाह तेरी तस्वीर टंगी गई है, हुण तू गायब किदे होसे, हुण मेरे को लोके किदे जासे। ये हादसा होंदा है जिहड़े लोगां ते गुजरदा है तजल्ली इलाही दा, फिर इन्हां लोगों वास्ते सारी उम्र सिवाय रब नूं याद करन दे होर कम ही कोई नहीं रहिंदा। एक शेर मैनू बड़े मजेदार याद आउंदे पैण, बिल्कुल ही गल एक उर्दू शायर ने तुसीं सुनिया उसी बेदम वारसी ना सुने हो, बड़े अच्छे शायर, उन्होंने बिल्कुल ही गल की है। दरूद शरीफ पढ़ो तुहानूं सुणा। फरमाइंदे जी हुण यह गल याद रखिए, और हादसा में वेखिया ही ज़हन जम गया, ये लोग रब दी तजल्ली नूं वेंदे हर वेले जिक्र दिल दे विच अखां दे विच, हर वेले मुंह दे उत्ते भी जिक्र सिर्फ रब दा। हुण ये बंदा वो गल करदा पे किवें आंदा पे, फरमाइंदे हो के रूपोश ना दिल तोड़ तमन्ना लोग के दिल न तोड़ दे मेरा, तमन्ना ही है मैं तेरा। हो के रूपोश ना दिल तोड़ तमन्ना का, हौसला पस्त ना कर अपने तू शैदाई का, हो के ते मिलिया कि में हमने बांधा है तेरे इश्क में एहराम में जुनू, क्या गल कहती है, एहराम में जुनू दीवानगी का एहराम बने रहे। हमने बांधा है तेरे रात कट
کر تیرے سودائی کا ہو کے روش. ہن دیکھو گل کی کرندا ہے تو جڑی انہاں کہ نا فائنہ تغیبو اے رب تو کدے لکھ سے میرے کو ہے وہ گل پرمیندے پڑھ کمال انداز ہے دیکھو آندے بچ کے نظروں سے کہاں جاتے ہو ہم دیکھیں گے دائرہ تنگ نہیں چشم تماشائی کا ہو کے روش. تے چاہیے کی کریے جیتے جی سر نہ اٹھے یار کے در سے بے دم. یہ بات ذکر کثیر یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا. جیتے جی سر نہ اٹھے یار کے در سے بے دم کہ مزہ ہے اسی چوکھٹ پہ جبی سائی کا ہو کے روش. چنانچہ ذکر کثیر ہر وقت اپنے رب دا یاد کیونکہ بھائی اس لفظ اللہ دے وچ تاثیر ہی اتنی بڑی تاثیر اس لفظ دے وچ کہ حضور نے ارشاد فرمایا حدیث مبارکہ کہ لا تقوم الساعہ اس وجہ سے قیامت نہیں آمنی. ذرا غور فرماؤ حدیث تے لا تقوم الساعہ یقول فی الارض اللہ اللہ. ایک بندہ بھی دو باری اللہ اللہ آخر سی تے قیامت نہیں آمنی. اللہ نے اسرافیل کو تکلیف فرمایا تیرا کام ہے سور پھونکنا قیامت لے آمنا. پوچھے اللہ تعالیٰ سور کدن پھونکا کوئی ٹائم دس کتنے سال بعد کتنے کروڑ سال بعد. فرمایا میاں ٹائم شائم کوئی نہیں ہوئی بھائی کوئی یہی جب تک ایک بندہ ہی دو باری اللہ اللہ آ کے دے 40 سال دور کر دے قیامت. کیا تاثیر ہے اس لفظ کی, کیا طاقت ہے اس لفظ میں کہ قیامت بھی نہیں آ سکتی. بلکہ اللہ اللہ تو انہیں بڑا کمال دا واقعہ یاد آیا. کوئی ایک سال پہلے لاہور میرے کو دو بندے آئے ایک علاقے تو نا نہیں لیندہ میں مرید ہیں آکھنے لگے آ کے میں نے توڑنا بڑا ضروری کوئی مسئلہ پوچھنا ہے. میں کہ جی حکم. آکھنے لگے جی سنے ہیں حضور جڑے آئیں روزہ علیہ سرکار وہ آندے ہوندے ہیں الہی. میں کہ جی سنے میں کہ بلکہ تُس تو سنے ایسا تھا خود بھی اپنے کرنا نال سنے. آکھے جو الہی بڑا آندے ہیں مریداں نوں آندے ہیں اللہ اللہ کیتا کرو اللہ اللہ پکایا کرو. میں کہ جی یار آندے ہیں آکھے جی یہ تو غلط ہے حرف ندا کیوں نہیں لایا یا اللہ آکھینا یا الہی آکھینا خالی الہی خالی اللہ اللہ ایک ہی طریقہ ہے. یہ تو کوئی مسنون طریقہ نہیں. یا اللہ آکھینا یا الہی آکھینا. میں کہ یار پہلے تو نے یہ دس کہ تینوں کسی ایک گل مولوی کیتی ہے نا پہلے تو نام من نہیں تو تھوڑی دیر بعد میں ڈھا لیا جی مولوی صاحب آئی. انہیں کہ جناب انہیں مولوی صاحب نے میں کام علم دی ایک گل دسیا. میں کہ تینوں میں ایک مثال دینا تو یہ دس کہ تو چھوٹا جا بچہ ہوئے تینوں چوٹ لگے یا کوئی کتا آ کے تینوں وڈن لگے تو اپنی ماں نو پکارنا ہوئے کہ میں پکار سے آکے ماں اکسا جی امی امی. میں کہ اس پہلے یا امی اوے امی کیوں نہیں کرندہ امی کیوں آنا ہے. حرف ندا کتے گیا حرف ندا کتے چپ کر گیا. انہوں نے سمجھایا کہ بھائی ان ندا عام لوگاں واسطے ہوندی ہے عام مسلمانہ واسطے جیڑے اپنے رب تے اپنے درمیان کوئی فاصلہ سمجھتے ہیں. بھائی ندا انہوں آواز انہوں لمینی نہیں جیڑی دور ہوئے اے بیٹھے میں نا غلام رسول او یار غلام رسول کہ میرے نفس تو ہی قریب ہو گئے وَنَحْنُ أَقْرَبُ عَلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ ہو گئے. اِذَا سَأَلَكَ عِبَادِي فَإِنِّي قَرِيبٌ. میری اپنی جان کو میرے قریب ہو گئے تو ندا کے نو دے ماں اپنے آپ نو تو ندا دے سکتا رب نو نہیں دے سکتا. ان دے بعد حرف ندا نہیں لا سکتا. اے مقربین ہوندے رب دے رب انہاں دی اپنی جاناں کول قریب ہوندا ہے انہاں نو حرف ندا لاون دی کوئی لوڑ نہیں. تے میں کہ بھائی اگر تواڈے مولانا صاحب کوئی اور اعتراض کریں انہوں نے حدیث دسو لا تقوم الساعۃ اس وقت نہیں ہوندی قیامت یقول فی الارض اللہ اللہ. اتنے کہ حضور نے اللہ اللہ کیا یا اللہ نہیں آکھے کیوں دسیا
کہ جب تک کوئی تڑپ نال خلوص نال اپنے رب دا نام لیسی تب تک قیامت نہیں ہوتی. قیامت دے ویلے بھی اللہ اللہ آکھن والے بڑے ہو سن این تڑپ کے اللہ نہ آکھ سن. اچھا بھائی ہونے اللہ اللہ دے نام اس نام دے بھی تاثیر اتنی ہے کہ جیڑا بندہ لوے ان دی زندگی بدل جاندی. مسجدیں ویکھیا ٹوٹیاں لگی ہوندی ہیں نا, مسجد دا واحد ٹوٹی دا ایسا پائی پہ جیڑا ہمیشہ چلتا ہے. میں دنیا جس مسجد ہے گیا نا انہوں نے پائپ چلتے پہ ہوں ٹوٹیاں چلتے پہ کرتے ہیں. کوئی اللہ دی کمال ہے, کوئی برکت ہے اللہ دی, پتہ نہیں کیوں وہ بھی اللہ ہے سانو نشانی دیتا پہ. مینوں اللہ نے اندے وچ ایک نشانی دکھائی کہ ویکھیا کہ وضو خانے دی ٹوٹی چوندی پئی ہے, ہیٹھا سنگے مرمر لگے ہوئے. سنگے مرمر بڑا سخت پتھر ہوندا ہے, ہیٹھا سیمنٹ ہے, لیکن وہ ایک ایک بوند جیڑی ڈگتی ہے نا نازک جی اودے نال اس پتھر دی سوراخ ہو جاندا ہے. کڑی کڑی مسجد ہے کھڈا پہ جاندا ہے, وہ اللہ دکھائندا پہ ہے کہ یہ نازک جی بوند ہے, یہ اے بھی مسلسل پمدی رہے تو پتھر دی چیز ہی ٹوٹ جاندی ہے. سبحان اللہ. اگر میرا نام بار بار لے سے تیرا پتھر دل نام ہو سی, پتھر دل نہ ٹوٹ سی, بالکل ٹوٹ سی. کہ اللہ نام دے وچ بھائی تاثیر ہی بڑی ہے. حضرت ابو الحسن خرقانی رحمہ اللہ انہاں کول وحدہ مشہور حکیم ابو علی سینا جنہاں لوگاں طب پڑھی ہے نا, حکمت پڑھی ہے, ابو علی سینا دی 3-4 کتاباں پڑھے بغیر سے حکیم نہیں ہو سکتے. میں فلسفہ پڑھے, فلسفے دے وچ دی 2 کتاباں پڑھنیاں پندیاں ایڈی بلا ہیں. اسلام دے چند ایک وڈی فلسفیاں وچوں تے چند ایک وڈے حکیماں دے وچوں. ہن حکیم صاحب ایڈے بلا, حکومت دا پروردہ بھی ہے, وزیر بھی ہے خلیفہ دا, تے بڑا کرو فر پیسہ اپنی جماعت دے نال گیا. چلو جی ابو حسن خرقانی دے سنیں لوگ بڑا خطاب کرنے ذرا سنیے. اتھے گئے تے او جا کے بیٹھ گیا. ہن قدرتاً ابو حسن خرقانی اسم اللہ دی تاثیر دے اوتے بولیندے پے, اسم اللہ دی تاثیر دے اوتے بولیندے رہے 100 تو اوتے اثرات گنوا دیتے انسان دے اوتے, جسم دے اوتے, روح دے اوتے. ہن حکیم صاحب بڑے پریشان, ہاتھ کھڑا کیتا, حضور کیویں ہو سکدا ہے ایک اللہ دے نام دے اتنے اثرات 100؟ آخر لگے حالی تو میں شروع ہویا میاں ہزارے چھ اکے جی ایک اللہ دے نام دے اتنے اثرات کیویں ہو سکدے. اس لیے انہاں فرمایا اے چر اے خر تو اونچے دانی, اے خر تو اونچے دانی, اے کھوتے تینوں کی پتہ. ہن دا حکیم صاحب آئے انہاں دا تھا طبیعت ہی خراب ہو گئی, بہ گیا, پسینہ آ گیا, رنگ اڑ گیا, ہاتھ کمبدے پین, پسینہ ہوندا پیا, غصہ ہے. حضرت ابو حسن خرقانی نے پوچھا حکیم صاحب کی ہوندا پیا, ذرا حکیم دسو تو صحیح کی اثرات ہیں. اگے جی اس ویلے دل بڑا تیز دھڑکدا پیا, خون دی گردش جسم وچ ود گئی, حرارت جیڑی ہے وہ جسم دی زیادہ ہو گئی ہے, غصہ آ گیا, اکھاں دی رگاں غصے تو لال ہو گئی ہیں. ہن دماغ جیڑا آرڈر کرندا پیا پورے جسم نو پسینہ باہر کڈ تاکہ ٹھنڈا ہوئے تے اندر دا جیڑا ٹیمپریچر ہے نا میرا درجہ میرا جگر جناب اس ویلے ان دی اے حالت ہے, میدے دی اے حالت ہے, اکھاں دی پتلیاں انج سکڑی ہوئی ہیں, کناں دی شریانہ انج ہیں. فرماون لگی کی ہویا, میں کی آکھ دیتا ہے, اتنا کچھ ہو گیا. آکھن لگی حضور تسی خارا آکھ دیتا کھوتا. فرماون لگے جے ایک کھوتے دے نام وچ اتنا اثر ہے کہ 25-30 اثر ہو جاندے تیرے تے, کہ اللہ دے نام وچ اتنا اثر نہ ہو سی کہ ہزاراں اثرات ہو جاویں. سبحان اللہ. اے ہوندن لوگ بھائی, اے لوگ ہوندن, اسی تو بس ایویں دنیا تے چرن ہی آئے ہیں. ریاض الجنہ تو بھی ہم نے اتنے چرنا چاہیے, اتنے نہیں چرتے, باہر چلتے رہنے ہیں. نعرہ رسالت, نعرہ غوثیہ. بڑا اثر ہے اس اللہ دے نام. فقہاء نے عجیب عجیب لطائف فقہاء نے بیان کیتے. امام ابو یوسف دی تانوں گل سنائیں گا, فرمیندے ہیں اللہ دے نام وچ بہت اثر ہے, تیری زندگی نو ایک کامیاب کر دیندا ہے اللہ. عجیب گلاں لکھیاں. فرمیندے ہیں بھی ایک جانور نو اپنے ہاتھ نال ذبح کریں اوتے تکبیر نہ پڑے, جانور حرام ہے. اوویں چھری پھیرے صرف بسم اللہ اللہ اکبر آکھ دے میں حلال ہو جاندا ہے. کیا اللہ دا نام ہے. فرمایا ایک مرد تے عورت دے آپس تعلقات قائم ہو جاون تو حکم ہے رمی کرو, انہاں نو مار دیو, انہاں نو پتھر مار مار کے مار دیو. فرمایا اوہ اللہ دے نام تے نکاح کر لویں تو پھر اللہ تعالیٰ کی فرمائندہ ہے کہ جس ویلے ایک میاں بیوی نو ویکھ کے ہسدی ہے, بیوی میاں نو ویکھ کے مسکراندی ہے, میں اللہ انہاں دوواں نو ویکھ کے مسکراون شروع کر دینا. صرف اللہ دا نام آیا ہے ہو گیا.
سواری تے چڑھو بڑی غیر محفوظ ہے. اللہ فرمائندا ہے سواری تے چڑھن تو پہلے آپ دیتا کرو سبحان اللہ سخر لنا ھذا ما كنا له مقرنین و انا الی ربنا لمنقلبون. تے میں تہاڈی سواری تے تہاڈی تو ہوندی حفاظت کرے سبحان اللہ. گھر تو روزے کماون نکلدے ہو کوئی تھوڑا معاون نکلے ہو اللہ فرمائندا ہے پڑھ دے بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ تے میں تیرے سارے کام رب خود کرے سا. غسل خانے جو پڑھ دے ہو حضور نے فرمایا غسل خانے دے وچ خبیث روحاں جن تے جنڑیاں ہوندیاں تے بڑے غیر محفوظ ہوندے ہو. فرمایا بس اے پڑھ دیتا کرو بسم اللہ اللہم انی اعوذ بک من الخبث والخبائث تے اللہ تعالی خود نہ جنی نو ہٹا دیندا. ویکھو اثرات اللہ نہ دے ایک اللہ نہ دا اتنا اثر ہے اس پر اس نام نو اپنی زندگی دا جزو لازم اس نام نو اپنی زندگی دا جزو لازم بنا لیو. اسے پر حضور نے میں حدیث پڑھی کہ ذکر اللہ انیسی اللہ دا ذکر میرا مونس ہے. مومن دسو اللہ فرمائندا ہے فذکرونی اذکرکم اے میرے بندو مینوں یاد کرو میں تانوں یاد کروں. کہ سانو پتہ ہوئے کہ خالق کائنات مالک کائنات اس ویلے سانو یاد کریندا پیا تے اسی اون دی حفاظت تے نظراں دے وچ آئے سکون اسی کے نا اطمینان اسی کے نا. حضور نے پھر صحیح فرمایا نا ذکر اللہ انیسی اللہ دے ذکر تو مینوں راحت ملدی ہے میرے غم دور ہو جاندے ہیں. اے فذکرونی اذکرکم اسی تے صرف ایندا مطلب ہے لینے ہے نا کہ اسی اللہ نو یاد کردے پے اللہ سانو یاد کرے سی. یہ مطلب بھی صحیح ہے. مشائخ نے ان دے اوتے اتنی تخریج کیتی ہے 73 74 ان دے انداز کٹ دیتے ہیں صرف اس دے دو لفظاں دے 73 74 انداز 4 5 بیان کر دینا تے اجازت چاہنا. فذکرونی اذکرکم مینوں یاد کرو میں تانوں یاد کرے سا. مینوں مجلس سے یاد کرے سو تانوں بہتر مجلس سے یاد کرے سا. مینوں دل لے یاد کرے سو اپنے دل لے یاد کرے سا. اے سیدھا مطلب یہ انسان سمجھ جاندا ہے. مشائخ نے عجیب گلاں لکھیاں آنے اگر یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا اگر تو کثرت نال رب دا ذکر کرے سے تے رب تقدیر دے فیصلے کریندے ہوئے تینوں یاد رکھے سے تیرے حق وچ فیصلے کرے سے. جو مثال کی دیندے ماڈرن کر دینا اس مثال نو پرانی مثال ہے کہ فرض کیتا تہاڈی کوئی زمین دی الاٹمنٹ دا کیس چلدا پیا ہے. جٹاں دا سب تو بڑا مسئلہ یہ ہے الاٹمنٹ دا کیس چلدا پیا ہے. تسی جج صاحب نو سفارش کریندے ہو تسی آندے ہو جی ساڈا ذرا نا جج صاحب نو لکھوا دیو ہن نام لکھوا دیندے کہ جناب ساڈے حق وچ فیصلہ ہو جائے. پارٹیاں ڈھیر ساری ہیں ہن مقدمے دے فیصلے تو 2-3 دن پہلے تسی اپنے جے سفارش کیتی ہوندے کوئی جاندے ہو آندے جی ایک باری یاد کروا دیو جج صاحب نو ساڈا نام. مطلب کی ہوندا ہے بار بار یاد کراون دا کہ اس ویلے جج فیصلہ کرے ساڈے حق وچ کر دے گا. ایویں اس یاد دا مطلب بھی ہے کہ رب نو کثرت نال یاد کرے سو تے رب جس ویلے تقدیر شب قدر نو لکھ سی نا تہاڈے حق وچ فیصلہ کرے تہاڈی زندگیاں بہتر کر دے سی رب. اگر اتنی اس فذکرونی اذکرکم کا مطلب پھر دیکھو فرمائندے اگر تو ایک غلام دی حیثیت نال رب نو یاد کرے غلام بن کے رب نو یاد کرے سے تا رب دنیا نو تیرا غلام بنا دے سے. کمال پوری دنیا تیرا غلام بنا دے سے. حضرت ابو یوسف امام ابو یوسف حنفیاں دے ساڈے فقیہ مسجد جامع مسجد جاندے پر نماز پڑھن نال 2 شاگرد ہیں. خلیفہ ہارون الرشید اپنے محل تو ویندا پے تے سین تو مسجد نظر آندی پئی دروازہ نال اون دی بیوی ملکہ زبیدہ بیٹھی ہے. ابو یوسف نو ویندا ہے کہ انہوں نے اپنی جُتیاں لائیاں تے شاگرد جھپٹے کہ میری قسمت وچ آوے جُتی میری قسمت وچ جُتی آ. ایک دا ہاتھ ایک جُتی دے پیا دوے دا ہاتھ دوئی جُتی دے دوویں نوں جُتی پا لئی. ایک نو دوے نوں آکھیا اوے بے ادب آ حضور دی جُتی ننگے ہتھاں نال چاہیے. اللہ فذکرونی اذکرکم اللہ ویکھو ذرا وہ ایک نے اپنی پگڑی کھولی دستار بچھائی انہوں نے حضور دا جوڑا اتے رکھیا کپڑے دے دوواں پاسوں کپڑا چاہیا تے حضور دے مگر جاندے. ہارون رشید نے ویکھیا آ بھری اس ملکہ زبیدہ کیا امیر المومنین کی ہویا آ کیوں بریندے پے ہو اگے لوگ بادشاہ تے سانوں آندے ہیں ساڈی جُتیاں واسطے کون لڑ دے. فذکرونی اذکرکم غلام بن کے رب دا ذکر کرے سے رب پوری کائنات کو تیرا غلام بنا دے سی. بلکہ فرمایا کہ اگر تیری فطرت ہے انسان دی فطرت ہے انسان موج میلہ چاہتا ہے غفلت چاہتا ہے انسان دی فطرت ہے فرمایا اپنی فطرت دے الٹ جا رب دا ذکر کر رب اپنی مخلوق دی فطرت تیرے واسطے پھیر دے سی مخلوق دی فطرت پھیر دے سی. عجیب واقعہ ایک اللہ دا ولی نقشبندی سلسلے تو شادی شدہ کوئی نہ ہے غریب بڑے ہیں شادی نہیں ہوندی عرض کیتی
اللہ نو پیر نو آکھیا کہ حضور دعا کرو شادی ہو جائے. انہوں نے فرمایا شادی بھی تیری اتنے ہو سکتی ہے تو کیوں نہ دعا کر دے اللہ تعالیٰ بہشت کے تینوں کوئی مومنہ بیوی دے دے کہ بڑی مہربانی. ہوں پیر صاحب نے دعا کر دیتی. گھر چلا گیا بس ذہن شک جی آئی کہ یار پیر صاحب آپ دیتا ہے اتنے بھی کوئی نہیں لبھی رب تو اتنے بھی ہوئے پتہ نہیں اتنے کچھ لب دیے گئے. اللہ کو دعا کرے ہر نماز کے بعد کہ اللہ تعالیٰ مہربانی فرما مینوں میری بیوی ملا دے جی جنت مینوں ملنی ہے. عجیب جی دعا. ایک دن خواب آیا دیکھا کہ فرشتہ آندا پیا کہ فلاں مرغزار تے چلا جا فلاں جگہ تے اتنے ایک عورت دی بھیڈاں چردیاں پئی اس نے نفل پڑھدی پئی اسی او تیری بیوی ہے جنت. پہنچ گیا دیکھیا وہ جی مرغزار ہے اویں ایک بڑی خوبصورت لڑکی نماز پڑھدی پئی ہے تے بھیڈاں اون دی چردیاں پئیاں تے 4-5 بھیڑیے انہاں دی حفاظت کرندے پئے بگیاڑ حیران رہے. خیر انہوں نے بی بی نے سلام پھیریا تے آکھن لگے بھائی ملاقات تو جنت چومنی ہی پہلے آ گئی ہیں یہ ڈو تابل ہیں اگومنی ملاقات. آکھن لگے بھی اللہ نے عرض کیتی ہے اللہ تعالیٰ قبول فرمائی ہے اللہ نے جگہ دا نشاندہی کر دیتی ہے. اچھا میں آکھیا کہ وہ تو سب ٹھیک ہے تو میں نے پسند بھی ہیں جنت میری بیوی بھی ہو سے اے کی معاملہ ہے اے بھیڑیے تو بیٹا کھاندے ہیں اتنے 4-5 بھیڑیے تیری بیٹا دی حفاظت کرن دے پے. اس بی بی نے آکھیا جدن دی اپنے رب نال صلح کر لی بھیڑیاں میرے بیٹا نال صلح کر لی. اگر اپنی فطرت کے خلاف جا کے رب دا ذکر کرے سے ذکر کثیرہ دے اسے تو پھر فذکرونی اذکرکم رب اپنی مخلوق کی فطرت تبدیل کر دے سی تیرے پاس. فذکرونی اذکرکم. اگر کسی دن مشکل ہوئے تیرے کسی بھیان ہو کسی بہن ہو اس ویلے اپنے رب نو یاد کر کے اپنی تکلیف نو نہ ویکھ سیں اگلے دی تکلیف پوری کر دے سیں جس ویلے تیرے اوتے تکلیف دا لمحہ اسی پھر تینوں رب یاد کرے سیں. اے عبدالقادر جیلانی دی تقریر تم دسیندا پیا اسے آیت فذکرونی اذکرکم. واقعہ سنو کمال دا. ایک عورت آئی اپنے گھر بیٹھی کھانا کھاندی پئی ہے لقمہ منہ وچ پایا کسی نے دروازے تے دستک دیتی یہ آواز آئی اللہ دے نام تے مینوں کوئی دے دے کچھ. وہ سوچیا کہ لقمہ کھا لینی ہے پھر دے دینی ہے پھر سوچیا نہیں پتہ نہیں میرے کو زیادہ مستحق ہوگئے لقمہ اس نے منہ وچوں کڈ کے دوبارہ رکھ چھڑیا اپنے چنگے تے گئی بابا کو تے پوچھے اس آگے مینوں کھانا دے دے وہ کھانا ان چاہ دے. یہ عورت 10-15 دن بعد اپنے بچے دے نال جنگل وچ جاندی پئی ہے شیر آیا جھاڑیاں چوں نکلیا بنو اس نے منہ دے وچ دبوچیا بھجن لگیا. سامنے ایک بڑا لمبا تڑنگا بندہ آیا اون دے ہاتھ وچ ڈنڈا اونوں ویکھ کے شیر دوسری سائیڈ تے بھج گیا اپنے منہ چوں بچے نوں باہر کڈ کے سٹ دتا. بی بی نے آکھیا تہاڈا بڑا احسان ہے میرے اوتے لیکن تسی او کون اپنا تعارف تک کراؤ کہ میں اللہ دا فرشتہ ہوں. اگے کیوں آئے ہو اگے اللہ فرمائندا فذکرونی اذکرکم مینوں یاد کر میں تینوں یاد کرے سا. تو اللہ نو یاد کر کے اپنا لقمہ کڈ کے اللہ دے واسطے چھڈ دیتا ہے. آج اللہ نے شیر دے منہ دے وچوں نوالا کڈوا چھڈیا تیرے واسطے جویں اپنے رب نو یاد کرے سے رب ہی پھر تیرے نال اوہی اثر کرے سے. لیکن یاد کیویں ہوے جویں پیر عبداللہ شاہ دی سبحان اللہ جویں خدا پاک دی ہے جویں داتا صاحب دی ہے جویں جنید بغدادی دی ہے جویں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہے. کان رسول اللہ علیہ وسلم یذکر اللہ فی کل احیانہ ساری عمر مسلسل یاد تے پھر جس ویلے یاد ہوئے رب دی اس ویلے اور کوئی نظر نہ آئے. صحیح مسلم دی حدیث ہم دی ہے حضرت عائشہ تو مروی ہے فرمائندے کان رسول اللہ علیہ وسلم یحدثنا ونحدثہ حضور ساڈے کول آندے اسی حضور نال گل کردے سی حضور ساڈے نال گل کردے ہیں حتی اذان تک بس اذان آندی آئی کا انا حضور انج ہو جاندے ہیں جویں لم نعرفہ ولم یعرفنا جویں نہ اسی حضور نو جاننے نہ حضور سانو جانتے. وہ کسے کیا خوب واقعہ ہے نہ غرض کسی سے نہ واسطہ یاد ہے جو نہ غرض کسی سے نہ واسطہ مجھے کام اپنے ہی کام سے نہ غرض کسی سے نہ واسطہ مجھے کام اپنے ہی کام سے تیرے ذکر سے تیری فکر سے تیری یاد سے تیرے نام سے نہ غرض
किसी से ना वास्ता। इहो जी याद होवे आज असी सूफिया दे पैरोकार हैं, मिलादी हैं, मिलाद करावण वाले, हजूर दे नाम लेवा, औलिया दे पैरोकार, अब्दुल्ला शाह दे मुरीद खवैने हैं, लेकिन दिल गाफिल, गफलत है। अपने वास्ते दुआवां करेने हैं, दुनिया वास्ते दुआवां करेने हैं। कदियां भी दुआ कर लो, अल्लाह ताला तेरे को सिर्फ तेनू मंगने हैं, कोई नहीं मंगते तेरे को। अल्लाह ताला सिर्फ तेनू मंगने हैं। अपनी याद मुजस्सम कर दे साडे कल्बां दे, हमेशा वास्ते 24 घंटे सिर्फ तेरी फिक्र होवे, तेरा ही जिक्र होवे, तेरी याद होवे, तेरा ही ना होवे, ता सूफी अखवावण दे अहल हो। तुहाडी दुआ की होवे, शराबे मोहब्बत पिला दे मुझे, दुआ है होवे, शराबे मोहब्बत पिला दे मुझे, दीवाना तू अपना बना दे मुझे, तेरे जलवे को देख कर जान दूं, मरूं तो तेरे फजल से यूं मरूं, रहूं कब्र में भी दीवाना तेरा, न हो मौकूफ ये मुंह दिखाना तेरा, उठूं तो फिर तेरी याद में ही उठूं, गर्ज इश्क में ही जीऊं, इश्क में ही मरूं। ऐ दुआ होवे। आज अब्दुल्ला शाह दे मुरीद अखवावना बड़ा जरूरी है। मैं तो भाई कदी कदी बड़ा डर लगदा है कि लोग आंदे ने यार है शैदाइयां दी जमात है, सूफियां दी जमात है, आशिकां दी जमात है, मुहिब्बीन हैं, इन्हां दा पीर जेड़ा है सारा वक्त सिवाय रब दे जिक्र दे और कुछ करेंदा ही ना आई, मसीतड़ पीर आई। मेरे दादे नूं लोग मसीतड़ पीर आंदे ने कि शरीयत दा बड़ा पाबंद है, हर वेले रब दा जिक्र आई। अबू आंदे ने कि असीं रात नूं अद्धी रात उठदे आसे हजूर तहज्जुद दी नमाज़ ते बैठे हुंदे, इंज रोंदे आए जिवें बच्चा अपनी मां दे को शिकायत करके रोंदा। सुबह उठन रब दा जिक्र, रात नूं समण रब दा जिक्र, फिर कल बेचारी सुत्ते भी होण, जिवें पहले तुहानूं वाकया दस्सिया ना, उस सुत्ते हुए भी बेहोशी दी हालत दे विच ही, आलमे नज़ा दे विच भी उस वेले भी यह जिक्र है रब जेड़ा है बंदे दा ज़ादेदार बन जांदा है, बंदे दा मंशूर बन जांदा है। दुआ करनी चाहिए अल्लाह ताला, अगर अल्लाह ताला लोगों ने शैदाई आख छड़िया है तो अल्लाह च रख लेना। हाकिमुल हाकिमीन है, मालिक है, खालिक है, कुल है, मेहरबानी फरमा दे। साडे दिल तो बड़े गाफिल हैं अल्लाह, अस तो बहुत गाफिल हैं, अस तो इस काबिल ही नहीं कि अब्दुल्ला शाह दा नाम ही साडे नाल लगे। लेकिन अल्लाह ताला तू दा लाजपाल है ना, तू दा लाजपाल है ना। वो कुरान दे विच की है, वो जेड़े दो बच्चे आए वअबूहुमा सालिहा, जिन्हां दा वालिद बड़ा नेक है, अल्लाह ने नबी नूं भेज दिता या इन्हां दे खजाने उते दीवार उसरवा। अल्लाह असी भी सालिहीन दे बड़े ही गलीज जे ते गाफिल जी औलाद हैं। याद रखो शेख अब्दुल कादिर जिलानी फरमाइंदे गुनी अली तालिबीन दे विच कि पीर दी औलाद उस दा रूहानी मुरीद होंदा है। हर मुरीद, हर तालिबे हक, हर सलूक ते चलण वाला बंदा, हर अल्लाह दे पासे पुकारन वाला दाई पीर दी अपनी असल औलाद दी मानंद। जितना मेरे ते फर्ज है अल्लाह दे जिक्र दा, इल्म हासिल करन दा, तशहीर करन दा, रब दे कलाम दा, तुहाडे उत्ते भी फर्ज है, तुहाडे उत्ते भी याद इलाही उतना ही फर्ज है। लेकिन ना मैं करना ना तुसी करदे। अपने मुर्शिद नूं की भी खाऊं है भाई, आखिरत जाके अपने रसूल नूं की मुंह दिखाऊं। मैनूं ऐ दसो कि जेड़ा नबी उम्मती करदा गया, सारी उम्र उम्मती करदा गया। अगर असीं भी अज दिन दे विच 5 नमाज़ां हैं, तहज्जुद दी नमाज है, कोई दिल दे विच याद रब दी कर ले, कोई साडा बिगड़ जासी, कोई बिगड़ जासी साडा। इस दे विच इज्जत ही इज्जत है, दुनिया दी भी नेक नामी है, आखिरत दी भी नेक नामी है। फिर तुहानूं लंबी लिस्ट सारे मशाइख दे फलसफे माई तुहाडे सामने खोल दित्ते हैं, इसमें इलाही दी तासीर ते इसमें इलाही दे असरात दे उत्ते। हुण भी अगर गाफिल रहिए तो कितना अफसोस है।